میں جڑی محبت دی بات کرنا چاہنا سونے دی آل نال سونے دے یاراں دا پیار کنا سی آئے ہائے ہائے سونے دی آل نال سونے دے یاراں دا پیار کنا سی جتھے بھی سونے حسین تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا سامنا ہونا نا ہمیشہ سلام پہلے سونے عمر کر لینا جدوں بھی سلام کرنا سونے عمر پہلے کر جدوں بھی سلام کرنا سونے عمر پہلے کرنا سونے حسین آکھیا بھی کدی تے میں بھی سونے عمر نو پہلے سلام کرا جدوں بھی ہووے سلام اس پہل سونا عمر کردا ہے ایک دن مسجد ستون دے نال سونا حسین چھپ کے کھڑا ہو گیا بھی اج سونا عمر آندا پیا ہے سلام پہلے میں کراں گا جدوں سونا عمر آیا نا کری اجے سونا حسین ستون دے پیچھے چھپ کے کھڑے سن پھر بھی سلام پہلے عمر کر دتا ہے سونا کے سینہ مدینہ ہو جائے گا سونا عمر فرماندا ہے حسین تو جاندا نہیں کلی تیری شکل بھی نانے نبی علی نہیں تیری خوشبو بھی نانے نبی والی ہے الحمدللہ اس سے محبت اور عقیدت دے نال عالم اسلام دی عظیم شخصیت عظیم مذہبی اسکالر سوالی بلندن ضرورت ویلے سوالی بلندن تے جلال اچ ہمیشہ جلالی بلندن اوے منکر تاں اے شرم تو چھپے ماشاءاللہ اللہ تعالی نوکریاں قبول فرمائے سلامت رہو چلو ایک گل اور محبت علی کرنا چاہنا بولے ہو نا چنگے دی ہر چنگائی کو چولن ثواب ہے چنگے دی ہر چنگائی کو چولن ثواب ہے جیویں کہ روزہ رکھاں تے کھولن ثواب ہے اوویں میں بھی آ تھا چپ چنگی ہے حاضر پر پاکاں دے ذکر وچ بولن ثواب ہے سلامت رہو مالک نوکری قبول فرمائے مالک اللہ تعالی سلامت فرمائے بڑی محبت دے نال نماز زور تو گھن کے ہن حسین کربلا دے قاری دس کیا جو حسین دا نام ہے تتی سیخ تے مکھن پکاونا ڈاٹھا یا کھاٹا میں بچڑے دے کے دین بچانا سخی حسین دا کام ہے بس سخی حسین دا کام ہے نعرہ تکبیر نعرہ تکبیر استقبال بہانے یمین کے آپ چاہ ہر چاہ گوائی دے گا ہر کس